خاص کر استاد لطیف شیدائی صاحب دا، بھائی ساجد صاحب دا، چک ادبی پروار دے ادنیٰ اعلیٰ سارے کارکن جتنے ہن، پنجابی ادبی ساتھ آلیاں دا وی، جنہاں اک ادنے جیہے ادبی خدمتگار نوں اتنی عزت دتی۔ نال اک شعر وی تہاڈے قدماں چ رکھنا کہ قد کاٹھ معمولی ہا میرا، چوکھا سجناں بھار چا دتا ہے۔ واہ واہ۔ قد کاٹھ معمولی ہا میرا، چوکھا سجناں بھار چا دتا ہے۔ اے دین غریب توں نہیں لہندا، انج عارف پیار چا دتا ہے۔ ہے کنڈ تے ہتھ استاداں دا، جتنے وی استاد شاعر بیٹھے ہن، سارے میرے استاد ہن۔ ہے کنڈ تے ہتھ استاداں دا، جیندے مان خمار چا دتا ہے۔ میرے ناں دیاں شاماں ادب دے وچ، ایڈا بھرم وقار چا دتا ہے۔ بہت اچھے، بہت اچھے عارف بھائی، بہت خوب۔ غزل دے دو شعر جی کہ میں پیکر ہاں وفاواں دا، جفاواں سوچ کے دیویں۔ واہ جی واہ۔ میں پیکر ہاں وفاواں دا، جفاواں سوچ کے دیویں، تے منصف تینوں چن بیٹھاں، سزاواں سوچ کے۔ میں پیکر ہاں وفاواں دا، جفاواں سوچ کے دیویں، تے منصف تینوں چن بیٹھاں، سزاواں سوچ کے دیویں۔ میرے حق اچ اگے اج تائیں کدی منظور نہیں ہوئیاں۔ میرے حق اچ اگے اج تائیں کدی منظور نہیں ہوئیاں، میری تقدیر بدلن لئی دعاواں۔ میرے حق اچ اگے اج تائیں کدی منظور نہیں ہوئیاں، میری تقدیر بدلن لئی دعاواں سوچ کے دیویں۔ شعر ہے جی کہ سمجھ آوی طبیبا تاں گھلا سگنا توں پھٹ میرے۔ سمجھ آوی طبیبا تاں گھلا سگنا توں پھٹ میرے، محبت دے مریضاں نوں دواواں سوچ۔ ویراگی کوئی تاں روز آ کے نماشیں بال ویندا ہے۔ ویراگی کوئی تاں روز آ کے نماشیں بال ویندا ہے، میرے ویہڑے دے ڈیوے نوں ہواواں سوچ۔ ویراگی کوئی تاں روز آ کے نماشیں بال ویندا ہے، میرے ویہڑے دے ڈیوے نوں ہواواں سوچ کے دیویں۔ مقطع غزل کہ تیرے حکماں دا پابند ہاں، تیرے سدیاں میں بھج وگنا۔ تیرے حکماں دا پابند ہاں، تیرے سدیاں میں بھج وگنا، میری عارف ضعیفی نوں صداواں سوچ۔ میری عارف ضعیفی نوں صداواں سوچ۔ میں پیکر ہاں وفاواں دا، جفاواں سوچ کے دیویں۔ قطعہ کہ میں تنگ آ کے جدائیاں توں کیویں سجناں دا سنگ چھوڑاں۔ واہ، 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 واہ۔ میں تنگ آ کے جدائیاں توں کیویں سجناں دا سنگ چھوڑاں، کیویں چھوڑاں محبت میں، کیویں آساں دا جھنگ چھوڑاں۔ کیویں چھوڑاں محبت میں، کیویں آساں دا جھنگ چھوڑاں۔ بھروسہ تے منیوا وی ہے مان عارف بلپیاں دا۔ اوہدی تسکین ہوندی رہے، میں دل سولی تے ٹنگ۔ اوہدی تسکین ہوندی رہے، میں دل سولی تے ٹنگ چھوڑاں۔ بھروسہ تے منیوا وی ہے مان عارف بلپیاں دا۔ اوہدی تسکین ہوندی رہے، میں دل سولی تے ٹنگ چھوڑاں۔ واہ جی واہ۔ تہاڈی فرمائش دا رب توں شعر آ گیا اگے کہ تیرا شکوہ کرن دے قابل نہیں، تائیں اج تائیں لب نہیں کھولے۔ واہ جی واہ۔ اج تائیں لب نہیں۔ تیرا شکوہ کرن دے قابل نہیں، تائیں اج تائیں لب نہیں کھولے۔ تیری ذات نوں عارف گجھ کائی نہیں، ہائیں بالکل کملے بھولے۔ بھاویں روز کریندا اے منہ کالا، رکھ لینا اے مڑ وی اولے۔ بھاویں روز کریندا اے منہ کالا، رکھ لینا اے مڑ وی اولے۔ کیویں بچ سکنا اے دینہہ محشر دے، توں رب اعمال چا تولے۔ واہ جی واہ۔ کراں رب دی پاک عدالت وچ کیہڑے منہ دے نال اپیل اے۔ ہائے ہائے، کیہڑے منہ دے نال اپیل۔ کراں رب دی پاک عدالت وچ کیہڑے منہ دے نال اپیل اے۔ پلے جدن اعمال دے شے کائی نہیں، کراں کیویں میں پیش دلیل اے۔ واہ واہ۔ شالا نہ پکڑے، نہیں تاں ہوونی ہوئی بد عملیاں دی تذلیل اے، ہکا صورت بچن دی ہے، عارف بنے سوہنا آپ وکیل۔ کیا بات ہے، کیا بات ہے۔ شالا نہ پکڑے، نہیں تاں ہوونی ہوئی بد عملیاں دی تذلیل اے۔ ہکا صورت بچن دی ہے، عارف بنے سوہنا آپ وکیل۔ اپنا بھائی انجم جٹیانہ صاحب۔ جی، جی۔ کہ لکھاں کرم خدا دی ذات دے ہن، ہکا گھاٹ اے میں بے نور ہاں۔ ہائے، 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 ہائے۔ ہائے ہائے۔ لکھاں کرم خدا دی ذات دے ہن، ہکا گھاٹ اے میں بے نور ہاں۔ میتھے اوپرا اثر خزاں دا ہے، پر شوخ بہار توں دور۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ کیا پر درد ہے۔ میں عارف کہیں دی لوڑ دا نہیں، بے وس تے بہوں مجبور ہاں۔ میں کر گیا سیت دے بوٹے توں، بے موسم پھل دا۔ ہائے، ہائے۔ لیکن امپورٹنٹ ہے۔ میں کہیں دی لوڑ دا نہیں۔ لکھاں کرم خدا دی ذات دے ہن، ہکا گھاٹ اے میں بے نور ہاں۔ میتھے اوپرا اثر خزاں دا ہے، پر شوخ بہار توں دور۔ واہ جی واہ۔ میں عارف کہیں دی لوڑ دا نہیں، بے وس تے بہوں مجبور ہاں۔ میں کر گیا سیت دے بوٹے توں، بے موسم پھل دا۔ واہ جی واہ۔ واہ عارف واہ۔ بھاویں جتنا دل تڑکیندا وتیا اے میرا ہجر دی ریت گرم اچ۔ کیتا کدی نہیں شکوہ اج تائیں، نبھ گئی اے بھرم شرم اچ۔ کیا بات۔ کیتا کدی نہیں شکوہ اج توڑی، نبھ گئی اے شرم بھرم اچ۔ انسان آں، خامیاں ساہ ہوسن میں عارف خان دے دم اچ، پر باجھ وضو دے وڑدیاں نہیں اکھیں پیار دے پاک حرم۔ ہائے۔ کیا دوہڑا ہے۔ کیا تہذیب ہے۔ واہ جی واہ۔ پیار دے پاک حرم۔ بہت اچھے، بہت اچھے۔ جے پھٹنا ہا اتاں رلنا ناہیا، سدھراں دی چڑھی ہوئی جنج اچ۔ بہت اچھے، کیا مصرع ہے بھائی، واہ بھائی واہ۔ بھائی کیا کہنے، واہ، واہ، واہ۔ جے پھٹنا ہا اتاں رلنا ناہیا، سدھراں دی چڑھی ہوئی جنج اچ۔ مینوں عارف خان جدائیاں دی سٹ مارنی نہ سوی سنج اچ۔ گئی زندگی مک ارماناں دی، تیرے پیار دے گھتے ہوئے ونج اچ۔ دل اندروں لگدا ہے پاٹ گیا ہے، جیہڑا رت پئی آندی ہے ہنج۔ خان صاحب دوبارہ۔ جی، مہربانی، مہربانی۔ ہائے، ہائے۔ دل لگدا ہے نا۔ ایہہ سارا کریڈٹ جعفر انجم جٹیانہ صاحب نوں جاندا جی۔ میرے استاد مظہر بخاری دی مصروفیت توں بعد میں اج کل جناب انہاں دے درس وچ داخل ہویا ہویا۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ جے پھٹنا ہا اتاں رلنا ناہیا، سدھراں دی چڑھی ہوئی جنج۔ واہ بھائی واہ۔ مینوں عارف خان جدائیاں دی سٹ مارنی نہ سوی سنج۔ ہائے، ہائے۔ گئی زندگی مک ارماناں دی، تیرے پیار دے گھتے ہوئے ونج اچ۔ دل اندروں لگدا ہے پاٹ گیا ہے، جیہڑا رت پئی امدی ہے۔ کیا بات ہے۔ اپنا انجم بھائی، دو انجم بیٹھے ہو کہ ہنجوں نال پیوائیندے آں سک دی واہی، دل رو رو کے تھک ہٹ ویندے۔ اچھا۔ کیا بات ہے۔ کیا بات۔ ہنجوں نال پیوائیندے آں سک دی واہی، دل رو رو کے تھک ہٹ ویندا ہے۔ بادھے دوویں کمزور ہن پپڑیاں دے۔ ہائے، بادھے۔ ہائے، کیا بات ہے جی۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ دوویں کمزور ہن پپڑیاں دے، ہک بانہہ نانا دوآ ترٹ۔ کیا دوہڑا ہے۔ بھائی، بہت اچھے۔ کیا بات ہے۔ خان صاحب، کمال کر چھوڑیا۔ بادھے دوویں کمزور ہن پپڑیاں دے، ہک بانہہ نانا دوآ ترٹ ویندا ہے۔ پیچا کدی نہیں ہویا اودراں دا۔ پیچا کدی نہیں ہویا اودراں دا، جیڈے وس ماراں پانی کھٹ ویندا ہے۔ او وی جھٹنا پوندا ہے خان عارف، جیہڑا اولوں وچ راہ کھٹ۔ کیا بات ہے، واہ، واہ۔ کیا سوہنے دوہڑے۔ کیا بات ہے، کیا بات۔ Well done, well done. بھائی، بہت اچھے۔ واہ، واہ۔ ہنجوں نال پیوائیندے صحیح روایت جیہڑی دوہڑے دی، واہ، زندہ۔ دل رو رو کے تھک ہٹ ویندا ہے۔ بادھے دوویں کمزور ہن پپڑیاں دے، ہک بانہہ نانا ترٹ ویندا ہے۔ پیچا کدی نہیں ہویا اودراں دا، جیڈے وس ماراں پانی کھٹ ویندا ہے، او وی جھٹنا پوندا ہے خان عارف، جیہڑا اولوں وچ راہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ واہ جی واہ۔ کھوہ سنگت دے گیڑنے پوندے ہن، ہووے جیہو جیہا یار پیڑانا۔ کیا بات۔ بھائی واہ۔ کھوہ سنگت دے گیڑنے پوندے ہن، ہووے جیہو جیہا یار پیڑانا۔ کوئی اندروں جوئے یا باہروں وائے، ساہ ہیر کے پوندا ہے واہ۔ بھائی واہ۔ کوئی اندروں جوئے یا باہروں وائے، ساہ ہیر کے پوندا ہے واہ۔ میتھوں کھس کے ٹیک وساویں دی، دس عارف کے ہا الانا، مینوں بے شک ڈھایا نظراں چوں سٹ مار کے کوئی نہ۔ پرانے بندے جانے۔ وساواں ہٹے تے کے ہوندی۔ جی ہاں، بلا پھردی ہے، جی ہاں۔ واہ، واہ۔ دوبارہ۔ واہ، واہ۔ کھوہ سنگت دے گیڑنے پوندے ہن، ہووے جیہو جیہا یار پیڑانا۔ کوئی اندروں جوئے یا باہروں وائے، ساہ ہیر۔ میتھوں کھس کے ٹیک وساویں دی، دس عارف کے ہا الانا۔ مینوں بے شک ڈھایا نظراں چوں سٹ مار کے کوئی۔ ہائے، ہائے، ہائے۔ گئی نسل مری لجپالاں دی، نہ دھوں نہ دھونی رہ گئی۔ گئی نسل مری۔ گئی نسل مری لجپالاں دی، نہ دھوں نہ دھونی رہ گئی۔ غیرت دے عارف چرخے توں جداں شرم دی پونی۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ غیرت دے عارف چرخے توں جداں شرم دی پونی لہہ گئی۔ کجی نوٹی رجھن دے دور نہ رہے۔ ہائے، ہائے۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ کجی نوٹی رجھن دے دور نہ رہے، چٹے رڑے تے چھونی لہہ گئی۔ جے کجنا ہا سراں ننگیاں نوں، اوہدی اپنی لونی۔ بھائی واہ واہ۔ واہ خان صاحب واہ۔ گئی نسل مری لجپالاں دی، نہ دھوں نہ دھونی رہ گئی۔ غیرت دے عارف چرخے توں جداں شرم دی پونی رہ گئی۔ کجی نوٹی رجھن دے دور نہ رہے، چٹے رڑے تے چھونی لہہ گئی۔ جیں کجنا ہا سراں ننگیاں نوں، اوہدی اپنی لونی لہہ گئی۔ چلو اے۔ ہک ہور جی میرا اپنا دکھڑا، میرا خیال ہے بھئی میں آخری کریے۔ آخری کریے۔ اچھا۔ میں اوترا شجر نہ پھل سکیا، خوشیاں دے سبزہ زار۔ میں اوترا شجر نہ پھل سکیا۔ میں اوترا شجر نہ پھل سکیم، خوشیاں دے سبزہ زار اچ۔ بدبختی تن تنہا کیتا ہے، مینوں گلشن گل گلزار اچ۔ ہائے، ہائے۔ کوئی فرق نصیب اچ ہے عارف، یا مالی دے کردار اچ۔ ایتھے اثر خزاں دا نہیں ہوندا، میرے جھڑدن پتر بہار۔ ایتھے اثر خزاں دا نہیں ہوندا، میرے جھڑدن پتر بہار۔ واہ جی واہ۔ بہت خوب۔ رج ڈٹھیاں چوٹیاں بخت دیاں، بھاویں اج پرواز اچ کھب نہیں۔ کھب نہیں۔ رج ڈٹھیاں چوٹیاں بخت دیاں، بھاویں اج پرواز اچ کھب نہیں۔ مینوں ظرف اڑیندا ہے نویاں سنگتاں، سرکار سگیندیاں لبھ نہیں۔ میری اپنی سوچ اے دل دریا، کسے حال سداونا چھب نہیں۔ شینہاں وانگ نبھائی اے عارف توں، میرا ڈھول چریندی ڈبھ۔ بہت اچھے۔ بالکل صحیح۔ لکھاں جدن وی سکھ زندگانی دے، لہو نال کہانی لکھنا۔ چنگے لکھنا عارف سجناں دے، دکھ نال وہانی لکھنا۔ کیویں پھٹ گئی پھٹدی بالآخر ہک سنگت پرانی لکھنا۔ جیندی اودر توں میری اج توڑی نہیں، اکھ اٹھرانی لکھنا۔ اج دیس میرے تے راج پئے کردن انصاف دے کال دے مجرم۔ واہ جی واہ۔ اج دیس میرے تے راج پئے کردن انصاف دے کال دے مجرم، نرے او وی نہیں، اساں سارے ہاں اس دیس دے حال۔ کیا حقیقت ہے جی۔ اسے دینہہ تبدیلی آ ویسی، پھٹے جداں کئی نال دے مجرم، اکھیں ویہدیاں عارف پھاہے لگسن اس تیرھویں تال۔ تیرھویں تال۔ تیرھواں تال۔ کیا بات ہے۔ بندے نسلی ٹر گئے دنیا توں، جیہڑے پیکر ہائن وفا دے۔ نہیں چلھ دی ساجھ سلامت رہی، سانگے مک گئے شرم حیا۔ ہر بشر دی سوچ بازاری اے، لتھے بھرم ودن شرفا دے۔ کیوں عارف بدل مزاج گئے اج کل مخلوق خدا دے۔